پیارے پاکستانیو، ویلکم، جی آیاں نوں، خوش آمدید اپنے پروگرام بیتیاں رتاں دے وچ۔ میں تہاڈا میزبان سرفراز اک واری فیر تہاڈی خدمت وچ حاضر ہاں، نواں ٹاپک، نویں کہانی لے کے۔ تے اج دی کہانی ہے بھئی بادشاہ دا جیہڑا ہوندا ہے محل، اس محل دے وچ باہر جیہڑا صحن وغیرہ یا جتھے گھاہ وغیرہ، درخت وغیرہ لگے ہوندے نیں، اس جگہ تے اک درخت لگا ہوندا ہے جیہڑا اوہدے والد نے لایا ہوندا ہے، اوہدے پیو نے لایا ہوندا ہے۔ تے اوہدے پیو دے مرن توں بعد، یعنی کہ اوہ ایہہ چیز نوں نشانی سمجھ کے نا بڑی حفاظت کردا، کیونکہ اوہدے پیو نے آپدے ہتھاں نال اوہنوں لایا ہوندا ہے، واہی بیجی کیتی ہوندی، گوڈی وغیرہ کر کے تے اوہنوں اوہنے جیہڑا وڈا کیتا ہوندا ہے۔ اسے طرح ہالے وی کجھ گھر ایسے نیں کہ جتھے اوہناں دے وڈیریاں نے کجھ درخت وغیرہ لائے نیں تے بڑی اوہدی سانبھ وغیرہ کردے نیں۔ آیا کی ہے جی، ایہہ ساڈے وڈیاں دی نشانی ہے، ایہہ اوہ آپدے ہتھاں نال لا گئے نیں تے اسی بطور نشانی جیہڑی نا تے ایہہ اوہناں دی سانبھی ہے، ایہدے ول ویکھ کے تے اسی اوہناں نوں یاد رکھنے یا مزید اوہناں دی زیادہ یاد آ جاندی۔ تے ہوندا کی کہ اوہ درخت جیہڑا ہے نا، اوہ سک جاندا ہے۔ درخت جیہڑا ہے نا، اوہ نشانی جیہڑی ہوندی اوہدے پیو دی، اوہ سک جاندا ہے۔ تے اوہ اعلان کراندا ہے کہ ایہہ جیہڑا درخت ہے، اگر ایہنوں کوئی ہریا کر دیوے تے اوہنوں میں انعام دے نال نوازاں گا۔ ایہہ خبر ہن چارے پاسے پھیل پھول جاندی ہے۔ تے ہوندا کی ہے بھئی، جیہڑا کوئی سندا ہے تے اوہ آہندا بھئی کس طرح ہوئے گا؟ کوئی ادھروں سن، کوئی ادھروں سن، کوئی 100 آ کے مشورے وغیرہ دین، لیکن کوئی چکر نہیں۔ ہوندا کی کہ اوہ اک سددا ہے کسے سیانے نوں، کسے بزرگ نوں، بابا جی نوں۔ اوہنوں دسدا بھئی دسو مینوں کہ ایس درخت دا حل کی ہے، میں ایہنوں چاہنا واں کہ ایہہ ہرا بھرا ہو جاوے۔ ایہہ میرے والد صاحب دی نشانی ہے تے میں چاہنا کہ ایہہ ہرا بھرا ہو جاوے۔ اوہنے کہیا، دیکھو بادشاہ سلامت، ایہہ جیہڑا درخت ہے نا، ایہدے تھلے کوئی ایسی عورت نہاوے جیہڑی پاکیزہ ہووے یا نمازدار ہووے، تے جس دی صرف اک بندے نال اکو شادی ہوئی ہووے، یعنی کہ اک نکاح ہویا ہووے، دوجا نکاح نہ ہویا ہووے، تے اوہ لہٰذا ویکھدے نیں ادھر ادھر۔ ہن جیہڑا آکھے بھئی آپدے ول نظر ماریو، اوہنے آکھیا، یار، ایہہ تاں بڑے گناہگار آں۔ لہٰذا وزیر جیہڑا ہوندا نا، وزیر نوں بڑا چاء چڑھ جاندا ہے۔ اوہنے ہلے میری بیگم دی تے میرے توں علاوہ شادی نہیں ہوئی، اوہ تے نمازاں بڑیاں پڑھدی، تے اوہ جاندا بڑے خوشی چ کہ میں آپدی بیگم نوں کہنا کہ اوہ ایتھے نہاوے گی تے ہرا ہو جائے گا۔ خوشی دے نال بڑا نا لگا جا رہیا ہوندا ہے۔ رستے چ کی ویہندا، اک مائی ہے تے اوہ مائی اوہنوں آواز دیندی، وے پتر، گل سن۔ اوہنے، ہاں ماں جی۔ اوہنے آکھیا بھئی آ مینوں نا گنڈھری چکا دے۔ تے اوہ آہندا، اچھا۔ اوہ تھوڑیاں جیہیاں لکڑاں ہوندیاں نیں۔ تے اوہ مائی نوں جس ٹائم چکاندا ہے تے مائی جی آہندی ہے کہ پتر، گل سن، بھئی خیر تے ہیگی ہے، بڑا کاہلے چ، بڑا جلدی چ لگا جا رہیا، کی گل ہے؟ اوہنے آکھیا، اس طرح اس طرح گل ہے کہ بادشاہ دا درخت ہے، سک گیا ہے تے کسے نے آ کے کہیا ہے بھئی اوہدے تھلے کوئی اک نکاح والی بڈھی یا جیہڑی نیکوکار ہے نا، اوہ آ کے نہاوے گی تے اوہ ہرا بھرا ہو جائے گا۔ تے اوہ آہندی، پتر، گل سن میری، توں ٹھیک ہے اپنی جگہ تے، لیکن توں اک میرا کم کر، تے اگر اوہ کر لیں گا تے توں کامیاب ہے۔ اوہنے کی؟ اوہنے کہیا، توں جا کے ایہہ نہیں کہنا کہ بادشاہ نے ایہہ اعلان کیتا بھئی جیندا اک نکاح ہے۔ اوہنے کہیا، توں جا کے کہنا ہے کہ بادشاہ نے کہیا کہ جس بڈھی دا چھیواں نکاح ہے، اوہ آ کے ایہدے تھلے نہاوے تے فیر درخت ہرا بھرا ہو جائے گا۔ اوہ ویہندا مائی دے منہ ول، مائی نے گل کیہڑی کیتی۔ اوہ مائی جیہڑی ہوندی ہے، اوہ ہونی ہوندی ہے۔ ہونی توں مراد کہ جیہڑی بندے تے ہونی آ جاندی ہے، کوئی اوکھا ویلا آ جاندا ہے۔ جیویں کہندے نیں کہ ساڈے تے یار ہونی ور گئی ہے، کہ کوئی اوکھا ویلا ور گیا ساڈے تے، اوہ ہونی ہوندی ہے۔ تے اوہ روپ وٹا کے نا تے اوہ جگہ تے کھڑی ہوندی ہے۔ تے اوہ آہندی وی آ کے توں فیر مینوں دسنا اے، میں تینوں ایتھے کتے لاگے تاگے ملاں گی لکڑاں چگدی ہوئی، تے آ کے توں مینوں دسنا وی اوہنے کی کہیا اے۔ اوہنے آکھیا، ٹھیک اے جی۔ پہلے بڑا خوش ہوندا، فیر منہ جیہا سٹ کے جا رہیا ہوندا اے۔ جا کے تے پریشان جیہا ہو کے تے بہہ جاندا اے۔ تے اوہدی بیگم پچھدی وی وزیر نوں وی خیر تے ہیگی، کی گل اے؟ اوہنے آکھیا، بادشاہ دا درخت جیہڑا نا محل دا، اوہ سک گیا اے تے اوہ لہٰذا کسے نے آ کے دسیا اے کہ اگر اوہدے تھلے کوئی ایسی عورت نہاوے کہ جیہدے چھ نکاح ہوئے نیں تے اوہ ایس تھلے آ کے نہاوے تے ایہہ درخت ہرا بھرا ہو جائے گا۔ اوہ آہندی، لے، اینی گل توں پاگل ایں، اوہ اینی گل توں توں پریشان ہویا؟ اوہ کی آہندا وی توں تے ظاہری گل وی اکو نکاح تیرا میرے نال ہویا۔ اوہنے آکھیا، توں ایس گل توں پریشان نہ ہو، پنج میرے نکاح ہوئے سی تے چھیواں میرا تیرے نال ہویا اے۔ اوہ ماردے متھے چ ہتھ۔ جس طرح متھے تے ہتھ ماردا تے آہندا، مائی سچی سی۔ آہندا، میں تے ایویں چاواں چ لگا پھریاں۔ جاندا اے دوبارہ مائی کول، آہندا وی ماں جی، تسی سچے جے۔ اوہنے ہن ایہہ وے کہ جا کے بادشاہ نوں ایہہ دس، پیغام دے کہ بادشاہ سلامت، میں نا اوہدے تھلے جیہڑی اے نا میری والدہ، اوہ نہائے گی تے تہاڈا جیہڑا درخت ہرا بھرا ہو جائے گا، لیکن اک ٹہنی جیہڑی نا اوہ فیر وی سکی رہوے گی۔ اوہنے آکھیا، جی ٹھیک اے۔ جا کے تے بادشاہ نوں دسدا اے کہ میری ماں اے اک، تے اوہنے مینوں ایہہ گل دسی اے بھئی تہاڈا سارا درخت ہرا بھرا ہو جائے گا، لیکن اک جیہڑی ٹہنی اے نا، اوہ سکی رہوے گی۔ اوہ ایسے طرح ہوندا اے، کوئی ٹائم رکھ لیندے نیں، مائی جا کے نہاندی، درخت سارا ہرا ہو جاندا، اک ٹہنی جیہڑی نا سکی رہ جاندی اے۔ تے بادشاہ اوہنوں پچھدا اے وی ایہہ کی گل، اک ٹہنی کیوں سکی رہ گئی اے؟ اوہنے بادشاہ سلامت، ایہہ جیہڑا اے نا، اک جیہڑی ٹہنی سکی کیوں رہ گئی اے؟ اوہنے آکھیا، کیونکہ زندگی چ اک گناہ میں وی کیتا یا میرے کول وی سرزد ہو گیا اے، لہٰذا ایس وجہ توں ایہہ اک ٹاہنی جیہڑی نا سکی رہ گئی اے۔ تے کوئی وی انسان اے نا، ایہہ ہو ای نہیں سکدا غلطی نہ کرے، گناہ نہ کرے۔ اللہ دی ذات اے، جیہنوں بچانا چاہوے تے بچائے رکھے، ورنہ اوہ ہونی طرح۔ اوہنے آکھیا، ساری زندگی میں کوئی گناہ نہیں کیتا، لیکن اک میرے کولوں وی سرزد ہو گیا اے۔ تے ایہہ سی اج دی کہانی، اج the topic. امید اے کہ تہانوں اج دی جیہڑی کہانی چنگی لگی ہوئے گی۔ ملدے آں نیکسٹ ویڈیو وچ، تد واسطے اللہ نگہبان۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔